میں صلی اللہ دی صداواں تو صدقے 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 تے محبوب رب دی اداواں تو صدقے میں صلی اللہ دی صداواں تو صدقے۔ اچھا میں کو ہنے قاری صاحب قاری دلاور صاحب ایک حکم کیتا ہے بے ساکو شہادت حسین دوتے نا تے میرا خیال ہے جو اے سارا مضمون راندھ ہے یہاں اے رہنا ونجا کہ سیرت اگے ماشاءاللہ پڑھی بیٹھے ہیں ہی میں نہیں تو درود شریف پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد مبارک وسلم وصلی علیہ۔ کوئی ثانی نہیں حسن دے ویر دا کوئی سبحان اللہ اچھی آوے بہت اچھا کلام ہے۔ کوئی ثانی نہیں حسن دے ویر دا کوئی ثانی نہیں حسن دے ویر دا کوئی ثانی نہیں حسن دے ویر دا اللہ شان ودایا ساڈے پیر دا کوئی ثانی نہیں حسن دے ویر دا کوئی ثانی نہیں پیر حسین دا او کردار پیر حسین دا او کردار جنتی جمانا دا سردار جنتی جمانا دا سردار نانا ہے نبی بابا شیر علی نانا ہے نبی بابا شیر علی ولیاں دا ولی سارا اثر ہے امڑی دے کھیر دا سارا اثر ہے امڑی دے کھیر دا اللہ شان ودایا ساڈے پیر دا کوئی ثانی نہیں حسن دے ویر دا اللہ شان ودایا ساڈے پیر دا اے حسین حسین تا ہر کوئی آدھائے تے حسین تا چیز ایک بئیے یا پتہ حسین دی امڑی یا پتہ حسین دے نانے کو یا ذات خدا دی سیے تے یا پتہ حسین دی امڑی کو جڑی کھیر پلیں دی رہیے یا پتہ حسین دی بین زینب کو جڑی خیمیوں وے دی رہیے کوئی ثانی نہیں حسن دے ویر دا کوئی ثانی نہیں۔ اور بڑا قیمتی جملہ ذرا اچھیا کو نا سبحان اللہ۔ کوئی بھین گوارا کر نہیں سگدی ہووے سامنے کسن برادا تونی جتنی پردہ دار ہووے او نہیں راندہ ہوش ردادا تے کل 70 قدم دی بھائیو وتھائی رہا کسدا چن زہرادا نہیں قدم خیمے چوں بہرایا و حوصلہ اون دی مادا کوئی ثانی نہیں حسن دے ویر دا اللہ شان ودایا ساڈے پیر دا۔ آخر ویلے شمر لائن جڑے ویلے امام حسین رضی اللہ تعالی عنہ کو شہید کرن لگے تے اون دے ہاتھ کمبن لگ پے شاعر دا تخیل شاعر رکھ دے کہ امام حسین نے کیا فرمائے شمر کو کہ تیدا خنجر چلیں دے کیوں ہاتھ کمب دے میڈا کون ڈٹھائی گھبرا نہیں جنہ روکے آئی او سم گئے موجود اج حسن بھرا نہیں
تے ایک پتر سجاد بچئی بیٹھا بیمار تے ظلم روا نہیں کر حوصلے نال شہید میں کو بہر آمنا آن دی ماں نہیں کوئی ثانی نہیں حسن دے ویر دا اللہ شان وادایا ساڑے پیر دا حضرت امام حسین جیرے ویلے علی اکبر کو میدان دو روانہ کیتے تھے کیا فرمایا ہے کہ مولا تیرے دین دی خاطر مولا تیرے دین دی خاطر سارا ہے گھردہ ترکا حاضر ربا گل زما اکبر جمع آدھا پئی میدان توفہ گھن مولا نوری تصویر دا توفہ گھن مولا نوری تصویر دا اللہ شان ودایا ساڑے پیر دا اور پیر دے ہر دم پرسو کسید زندہ حسین مردہ یزید پیر دے ہر دم پرسو کسید یہ کو باوینا اتا باوینا ساڑو آوینا ٹھیک ہے یہ کو باوینا اتا باوینا ساڑو آوینا ایہو آخری اعلان نظیر دا ایہو آخری اعلان نظیر دا اللہ شان وادایا ساڑے پیر دا کوئی ثانی نہیں حسن دے ویر دا اللہ شان وادایا ساڑے پیر دا